افغان طالبان رجیم دی بلا اشتعال جارحیت دا دندان شکن جواب۔ پاکستان دا طالبان رجیم دے خلاف آپریشن غضب للحق۔ پاک فضائیہ تے بری افواج دے افغانستان وچ تابڑ توڑ حملے۔ سیکیورٹی ذرائع دے مطابق افغان طالبان دے 133 کارندے ہلاک، 200 توں ودھ زخمی۔ کابل، قندھار تے پکتیا وچ اہم عسکری تنصیبات ملیامیٹ۔ افغان طالبان دی 27 چوکیاں تباہ، نو تے پاکستان نے قبضہ کر لیا۔ دو کور ہیڈکوارٹرز، تن بریگیڈ ہیڈکوارٹرز، دو سیکٹر ہیڈکوارٹرز تباہ، دو ایمونیشن ڈپو، اک لاجسٹک بیس، تن بٹالین ہیڈکوارٹرز ملیامیٹ، 80 توں ودھ ٹینک، توپ خانہ تے بکتر بند گڈیاں وی تباہ۔ پاک فوج دی سرحدی علاقیاں وچ فیصلہ کن کارروائیاں۔ پکتیا وچ ست افغان پوسٹاں تے کنٹرول حاصل، پاکستانی پرچم لہرا دتا گیا۔ پاکستان دی منہ توڑ جوابی کارروائی تے افغان طالبان دم دبا کے بھج گئے۔ افغان طالبان طورخم بارڈر توں ٹرکاں تے سامان لد کے فرار ہوئے۔ جنوبی وزیرستان وچ افغان طالبان دی داؤد پوسٹ اڑا دتی گئی۔ خرلاچی ٹرمینل، ورسک سیکٹر تے افغان طالبان دیاں متعدد پوسٹاں وی تباہ۔ کرم سیکٹر دے نیڑے افغان طالبان دے کئی ٹھکانے اڑا دتے گئے۔ مہمند سیکٹر دے نیڑے افغان طالبان چوکیاں چھڈ کے بھجن تے مجبور۔ افغان طالبان دے متعدد ٹھکانے تباہ، ہور مورچے خالی ہو گئے۔ پاک فوج دے ہتھوں ہزیمت چکن دے بعد افغان طالبان دے سول آبادی تے حملے۔ افغان طالبان دے فائر کیتے گئے گولے باجوڑ تے گردونواح وچ ڈگے۔ تن خواتین سمیت پنج افراد زخمی۔ افغان طالبان نے باجوڑ وچ مسجد نوں نشانہ بنایا۔ مسجد دی چھت تے ہور حصے بری طرح متاثر۔ افغانستان ولوں حملے دے خلاف باجوڑ دے عوام وچ شدید اشتعال۔ روس دی فریقین کولوں پرامن رہن دی اپیل۔ روسی وزیر خارجہ دا باہمی اختلافات گل بات نال حل کرن تے زور۔ ایران دی پاک افغان مذاکرات لئی سہولت کاری دی پیشکش۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا کہنا ہے کہ پاکستان تے افغانستان اختلافات نوں حسن ہمسائیگی تے مکالمے نال حل کرن۔ سعودی وزیر خارجہ دا نائب وزیر اعظم اسحاق ڈار نال ٹیلیفونک رابطہ، خطے دی صورتحال، کشیدگی گھٹ کرن دے طریقیاں تے گل بات۔ You N secretary general Antonio Guterres دا پاک افغان کشیدگی تے اظہار تشویش۔ پاکستان امن تے علاقائی سالمیت تے کوئی سمجھوتہ نہیں کرے گا۔ ساڈی مسلح افواج دا ردعمل ہمہ جہت تے فیصلہ کن اے۔ صدر پاکستان آصف علی زرداری دا دو ٹوک پیغام۔ آکھیا، وزیر اعظم شہباز شریف نے وی آکھیا کہ وطن عزیز دے دفاع تے کوئی سمجھوتہ نہیں کیتا جائے گا، ہر جارحیت دا منہ توڑ جواب دتا جائے گا۔